امیر المؤمنین خلیفۃ المسلمین فاتح ارب حجم خلیفہ ششم معاویہ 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 سونا نام معاویہ دا میں غلام معاویہ دا ہر سنی تے ہے لازم احترام معاویہ دا احترام معاویہ دا نا سڑ امیر معاویہ نل جو امام ہے سارے جگ دا وچ میں شر نہیں تاہوں سے تو ایندھن دوزخی اگدا گر چانداں ہے جنت گر چانداں ہے جنت پڑھ غلام معاویہ دا پڑھ غلام معاویہ دا ہر سنی تے ہے لازم احترام معاویہ دا سونا نام معاویہ دا میں غلام معاویہ دا ہر سنی تے ہے لازم احترام معاویہ دا احترام معاویہ دا جنو آقا خود فرماوے او ہادی مہدی سب دا او درتبہ کیٹا عظیم جو لکھے قرآن رب دا قرآن لکھن والا قرآن لکھن والا ریا کام معاویہ دا ریا کام معاویہ دا ہر سنی تے لازم احترام معاویہ دا سونا نام معاویہ دا میں غلام معاویہ دا ہر سنی تے ہے لازم احترام معاویہ دا احترام معاویہ دا لکھے رب دا قرآن جیڑا او کتب قرآن دا ٹھہرا تیوے مدنی دا جو پہرا او امیر معاویہ میرا جمشید دے لب تے ذکر جمشید دے لب تے ذکر صبح شام معاویہ دا شام معاویہ دا ہر سنی تے لازم احترام معاویہ دا سونا نام معاویہ دا سونا نام معاویہ دا میں غلام معاویہ دا میں غلام معاویہ دا ہر سنی تے لازم احترام معاویہ دا